شودی گئی جو ہے ستو والے تے پیکے انہیں سس سورے تے ستے والے تے جو بلا ولیے پر گھوڑ شو دے منہ نہیں دتا اما تے ابا رسا تے بلا دیتی نہ ونی چوڑے دے گھر نہ ونی ادا ہی کتے طرح دیتے کہ میری دھی تے کم کرے نہ ونی اس نے کیا کرے بہ گئی گھوڑ شودا ستے جہانے دا غریب مسے مسے منہ ڈٹھا ہویا بڑا وہ غریب کیا مولانا عبدالغفور کریں وہ بھی کریں ایسے ہی تو سر سورے تے منا دیو پر سر سورے تے ظالم دے پتر منی جن کی میں گھوڑ چھوڑا ودے کرلاں دا جویں لنڈا بلا گھیو کھا تے چاپڑ تے چڑھ باندھ تے پیا کرے کن تے مرے میں گھوڑ کن تے مرے اوئے میں کہے حکایات بھی جو میری ساس نہیں بنی تھی کیویں کرا میں کہ کڈھی ون چوڑی تے ڈوڑے ول پاسے وچ تے کھلجے نال کوٹ تے رن کو گیا میں جو مار بنا مرادا دلوا تو جو پوچھدا کری کہ کتے پوچھدی سال تیری نکاح تیرا نو پاسے والا دے دے گیا میں ابا یاد روٹھی بیٹھی رہے برا یادے برا اپنی رننا ستا پہ کیوں اپنی زال نال تو مکالا تھی وے ایک کلی شدی ٹھنڈے صاف رہی اندا دل نہیں آتا جو میرے بال بچے ہوئے تو میں خامد نال بس نبی دی تے کئی دھی نہیں رسی صحابہ دی تے کئی دھی نہیں رسی اولیاء اللہ دی تے کئی دھی نہیں رسی یہ دین پر جھوڑی تمہارے سامنے مرے جب نہ مسلم کو دھی دے دیتی کہ جگی رہا میاں تا اللہ جا میں خود حضرت لاہوری رحمت اللہ علیہ کو سوچوں کہ ابا عبد الحادی تیرے سے اللہ بڑا راضی جواب کیا دیتو نے کہ میں حضرت لاہوری کو فرمانے میں اگر دھی نہ دیواں تے نو مسلمہ سی کلمے پڑھن دے بعد اگر میرا درجہ ہی نہ مسلمانے دے برابر کہیں نہیں تے انہیں کنو دین پوری منگدا دا رشتہ تے میں کو اپنی دھی کو دینا منظر اسلام تے شک چا کرے تو میں اپنی دھی دینا